علی دے ذکر چاہنے والے میں بھی چاہنا تاری بھی حاضر لگ جائے علی دے نال محبت کرنے والے یاد رکھیے جنہوں نے علی دے نال محبت کی دیئے وہ دے نال علی دا محبوب محبت کرے گا جس دے نال محبوب نے محبت کی دیئے اس دے نال رب العالمین بھی محبت کر گائے میں بھی چاہنا میرے بھی حاضر لگ جائے تو نال تو بھی لگ جائے